السلام علیکم جی، امید کرنا کہ سارے ٹھیک ہووو گے۔ اچھا جی، اج دا سکیدا جیہڑا ہے، ایہدے وچ وی سٹوڈنٹ اپنی تھیوری کلیئر نہیں کر سکے۔ چار غلطیاں ہو گئیاں نیں تے اک غلطی جیہڑی ہے اوہ ایکسٹرا ہو گئی ہے۔ تن ہوندیاں تے فیر ظاہری گل تہانوں پتہ ہے کہ تھیوری پاس ہو جانی سی، لیکن چار ہوئیاں نیں۔ کوئی گل نہیں، تیاری ماشاءاللہ تہاڈی ٹھیک ہے۔ جے ایس دفعہ نہیں ہوئے تے انشاءاللہ اگلی دفعہ ہو جاؤ گے۔ تے باقی جی سکیدے اگر اللہ نہ کرے کوئی سٹوڈنٹ فیل ہو جاندا ہے تے اوہ وی اپنا سکیدا سینڈ کر دیا کرو۔ اوہدی وجہ ایہہ وے کہ اوہدے توں وی زیادہ ایکسپیرینس ہوندا ہے اوہ جیہڑا سکیدا ہوندا ہے، ٹھیک ہے۔ وچ غلطیاں کئی دفعہ اسی ایسیاں کر جانے آں، جس طرح سوال چھڈ دینے آں، ٹھیک ہے۔ اوہ وی چیز جیہڑی ہے سٹوڈنٹ نوں ویکھ کے ایہہ چیز سکھن نوں ملدی ہے کہ اساں اس چیز ول دھیان کرنا۔ جنی تسی اس the practice کردے جاؤ گے، جنا اینوں بار بار رپیٹ کرو گے، جنا انہاں چیزاں تے غور کرو گے، اونا ہی تہانوں ایہدے بارے پتہ لگدا جائے گا اور تہاڈے واسطے اوہ اس دن فائدہ ہوئے گا جدوں تساں ایگزام دین جانا ہے، ٹھیک ہے۔ تے کوئی نہیں جی، انشاءاللہ جیہڑا تہاڈے اگلی دفعہ کلیئر ہو جائے گا، کیونکہ چار ہی غلطیاں ہوئیاں نیں، اک غلطی ایکسٹرا ہوئی ہے تے اوہ بندے کولوں غلطی وی لگ ہی جاندی ہے۔ تے چلو جی، سکیدا ویکھنے آں۔ Se ad un infortunato della strada، جے کہندا سڑک دے اُتے اک زخمی ہے۔ È entrato un corpo estraneo in un occhio، اور اوہدے اکھ دے وچ کوئی چیز چلی گئی ہے۔ Non bisogna mai bendargli l'occhio ferito، کہندا ہے کدی وی اس اکھ نوں پٹی نہیں کرنی۔ Falso جی۔ اچھا جی، ایتھے mai آیا ہے، ایہہ نشانی ہے، پچھ لویا جے۔ دوسرا، se in un pneumatico del tipo tubeless، کہندا اگر اک ٹائر ٹیوب لیس ہے، si è conficcato un chiodo، اور اوہدے وچ کوئی کل کھب گیا ہے، è possibile، ممکن ہے، con le necessarie cautele، کہندا احتیاط دے نال، ساودھانی دے نال ممکن ہے، continuare a guidare، گڈی چلانا، fermandosi quanto prima per riparare il danno، تے جدوں تساں نقصان نوں ریپیئر کروانا ہے، اودوں تسی رک سکدے ہو تے اینوں مطلب تسی گڈی چلا سکدے ہو احتیاط دے نال۔ Vero جی۔ اچھا جی، cautele وی آیا، sempre vero، تے اک falso ہے۔ تیسرا، cunetto دا نشان آ گیا۔ In presenza del segnale raffigurato، نشان دکھایا گیا دی موجودگی وچ، necessario، ضروری ہے، prevedere، خیال کرنا، کہندا خیال کرنا ضروری ہے، la possibilità di accumulo di fango، وچ چکڑ اکٹھا ہو سکدا ہے، e detriti، تے گند، nella cunetta، ایسے ٹوئے دے وچ۔ Vero جی، ہو سکدی ہے چیز۔ 4 نمبر دی جیہڑی سپیڈ لمٹ دی پابندی سی، اوہ ختم ہو گئی ہے۔ Il segnale raffigurato، نشان دکھایا گیا، vieta di superare la velocità، کہندا ہے سپیڈ توں ودھنے توں منع کردا ہے، di 50، جیہڑی ہے 50 دی ہے۔ Falso۔ 5 نمبر، اچھا جی، ایہہ جیہڑی موٹی لائن لگی نا، اگے وی بڑی وار دسیا، اینوں آکھدے نیں striscia trasversale۔ Striscia trasversale continua وی آکھدے نیں اور striscia trasversale di arresto وی آکھدے نیں، ٹھیک ہے۔ La striscia trasversale continua in figura، کہندا جیہڑی trasversale line ہے، continua line ہے تصویر دے وچ، si trova، کہندا ملے دی، all'uscita di una proprietà privata، جدوں تسی اپنی پرائیویٹ جگہ توں نکلدے ہو۔ Falso جی، کدی ویکھیا جے اپنے گھر دے اگے اس طرح دی لائن لگی ہوئی؟ 6 نمبر دی tornanti والیاں pannelli آ گئیاں نیں۔ La presenza di uno dei due pannelli، کہندا دوواں دے وچوں اک دی موجودگی وچ جیہڑیاں pannelli نیں integrativi in figura، تصویر دے وچ، indica، اوہ دس رہی ہے، la vicinanza di una o più curve، وی نزدیک اک یا زیادہ موڑ نیں، particolarmente pericolose، جیہڑے خاص طور تے خطرناک نیں۔ Vero۔ اچھا جی، particolarmente آ گیا، sempre vero تے چار falso نیں۔ 7 نمبر، in caso di traffico intenso، اوہ صورت جدوں ٹریفک دا رش ہووے، il conducente، driver جیہڑا ہے، deve occupare le corsie riservate، کہندا ہے ریزرو کرسی بزی کر لوے، مطلب جیہڑے ریزرو کرسی نیں اوہناں اُتے چلا جاوے۔ کیہدے واسطے ریزرو نیں؟ Alla marcia dei veicoli in servizio pubblico، جیہڑے پبلک سروس دیاں واسطے گڈیاں نیں اوہناں دے چلنے واسطے، se libere، اگر اوہ خالی نیں۔ Falso۔ 8 number, prima di iniziare a guidare un veicolo a motore، کہندا انجن والی گڈی چلانا شروع کرنے توں پہلاں، bisogna regolare، کہندا ایڈجسٹ کر لینا، سیٹ کر لینا ہے، il contachilometri parziale، جیہڑا کلومیٹر گڈی گندی ہے نا، کہندا اس میٹر نوں سیٹ کر لینا ہے۔ Falso۔ اچھا جی، ہلے تک تے کوئی غلطی نہیں ہوئی۔ 9 نمبر، il casco integrale، جیہڑا سوکھے لفظاں چ کہہ لو کمپلیٹ وڈا ہیلمٹ ہوندا ہے، non può essere utilizzato، کہندا استعمال نہیں ہو سکدا، quando si circola nei centri urbani، جدوں شہر پنڈ آبادی دے وچ چلدے ہو پئے، Ad alta densità di circolazione، تے چلنے دا رش، مطلب ٹریفک دا رش ہووے، تے فیر کہندا اوتھے استعمال نہیں ہو سکدا، فالسو۔ 10 نمبر، se un ferito della strada، جے کہندا سڑک دے اُتے اک زخمی ہے، è ustionato، اور اوہ جل گیا، è consigliabile، کہندا فیر تہاڈے واسطے صلاح وے، non togliere i vestiti rimasti attaccati، وی اوہ کپڑے نہیں اوہدے اتارنے یا کھچنے جیہڑے چپک گئے نیں alla pelle bruciata، جلے ہوئے جسم دے نال۔ ویرو جی، ایہہ کم نہیں کرنا۔ اچھا جی، consigliabile sempre ویرو تے چار فالسو نیں۔ ٹھیک ہے، ایہہ togliere آیا ہے، ایہہ فالسو وچ آؤندا ہے، لیکن ایتھے ویرو وی ہے وے، ایہہ وی پچھ لویا جے، ٹھیک ہے، ایہہ وی نشانی ہے وے۔ 11 نمبر، bisogna lasciare liberi، کہندا ہے خالی چھڈ دینیاں نیں۔ Solo، صرف، gli incroci regolati da semafori، صرف کہندا ہے اوہ چوک خالی چھڈنے جتھے اشارے لگے نیں۔ In caso di formazione di code di veicoli، اوہ صورت جدوں گڈیاں دیاں لائناں بن جان، گڈیاں دا رش بن جاوے، فالسو۔ 12 نمبر جی، نشان دا کی مطلب ہے کہ جیہڑا رستہ جانوراں دے چلنے دے واسطے ریزرو کیتا گیا سی، سواری اور سامان لے کے جانے والے جانوراں واسطے، اوہ رستہ ہن ختم ہو گیا۔ Il segnale raffigurato، نشان دکھایا گیا۔ È posto in corrispondenza، کہندا ہے نشان بالکل اُتے لگے ہے، della fine di un percorso، جتھے رستہ ختم ہوندا ہے، per gli animali da soma، سوما جانوراں واسطے، ویرو جی۔ اچھا جی، ہلے تک وی کوئی غلطی نہیں ہوئی۔ 13 number, incontrando il semaforo in figura، کہندا تہانوں اشارہ ملدا ہے، è consentito il passaggio poco prima، کہندا تھوڑا جیہا پہلاں گزرن دی اجازت ہے، che si accenda la luce verde، ویردے لائٹ آن ہونے توں تھوڑا جیہا پہلاں کہندا گزرن دی اجازت ہے، purché sia già accesa، کیونکہ جیہڑی آن ہو گئی ہے، quella rossa، red, per gli altri veicoli، دوسریاں گڈیاں واسطے، فالسو جی۔ کہندا ہے دوسریاں گڈیاں واسطے لال اشارہ آن ہو گیا ہے، تہاڈا جیہڑا ویردے وے، اوہدے آن ہون توں تھوڑا جیہا پہلاں تسی جا سکدے ہو، کیونکہ دوجیاں واسطے روسو اشارہ ہو گیا، اوہناں رک جانا ہے، اس واسطے فالسو۔ 14 number, si deve tenere una velocità adeguata، کہندا ہے مناسب صحیح سپیڈ رکھنی جے، solo، صرف، alle nostre condizioni di salute، وی جیہڑی ساڈی طبیعت جس طرح دی ہے، صرف اس حساب دے نال تساں سپیڈ نوں ایڈجسٹ رکھنا ہے۔ فالسو جی، ایہہ اک چیز نہیں صرف ویکھنی ہوندی، ایہہ کہہ رہیا سولو، ٹھیک ہے، فالسو۔ باقی جی adeguata ایہہ ہے، sempre ویرو تے دو فالسو نیں۔ ٹھیک ہے، ہن مینوں نہیں صحیح یاد salute نال ہوندا ہے یا سولو نال ہوندا ہے، ایہہ پچھ لویا جے جنہوں نہ پتہ ہویا۔ 15 number, è obbligatorio dare la precedenza، کہندا لازمی ہے حق دینا، a destra e a sinistra، سجے تے کھبے، in presenza del segnale in figura، اس نشان دی موجودگی وچ۔ فالسو جی، اس نشان دی موجودگی وچ صرف destra نوں پہل دینی ہوندی ہے، ٹھیک ہے۔ تے لو جی، اج دی ویڈیو ایتھے ختم ہوندی ہے، انشاءاللہ ملنے آں نیکسٹ ویڈیو تے۔